سر زہرا تے، در زہرا تے آ کے آدمی انسان بندا اے۔ بہت شکریہ بھائی جان، بہت شکریہ۔ در زہرا تے آ کے آدمی انسان بندا اے۔ در زہرا تے آ کے آدمی انسان بندا اے۔ کوئی بوذر سڈویندا اے، کوئی سلمان بندا اے، کوئی بوذر سڈویندا اے، کوئی سلمان بندا اے۔ شرف حاصل ہے بس آلِ محمد دے گھرانے نوں۔ میرے ول ویکھنا، شرف حاصل ہے بس آلِ محمد دے گھرانے نوں۔ شرف حاصل ہے بس آلِ محمد دے گھرانے نوں، خدا نے بھیج کے سائل ایہہ دسیا اے زمانے نوں، خدا نے بھیج کے سائل ایہہ دسیا اے زمانے نوں۔ ایہہ جو کجھ وی کریندے ہن، اوہ قرآن بندا اے۔ ایہہ جو کجھ وی کریندے ہن، اوہ قرآن بندا اے۔ ایہہ جو کجھ وی کریندے ہن، اوہ قرآن بندا اے۔ عقیدت نال جھکنا پوندا ہر حال اس در تے، بہاری داڑھیاں نال دیونی پوندی اے اس در تے، ایہہ بہاری داڑھیاں نال دیونی پوندی اے اس در تے۔ تے تاں جا کے اوہ بندہ کامل ایمان بندا اے۔ در زہرا تے آ کے آدمی انسان بندا اے۔ لو میرے پیارے مترو، میرے پیارے سنگیو، سورہ مباہلہ، سورہ آل عمران دے وچ اللہ پاک فرماندے نیں، فقل تعالوا ندع أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين۔ سجنو، بیلیو، مترو، قرآن گواہ ہے، جدوں مباہلہ ہویا نا، اللہ فرمایا کہ میریا سوہنیا محبوبا، ہن انہاں نال توں مناظرہ نہیں کرنا، ہن مباہلہ کرنا ہے۔ مینوں ایمان نال دسو، پورے مدینے چوں کنے لوگ گئے؟ پنج۔ کنے؟ کیونکہ پنج تن پاک دا ذکر ہو رہیا ہے۔ بھلا کیوں؟ واہ واہ، گل ہو گئی ہے۔ بھلا کیوں جی ہو گئی؟ سجنو، بیلیو، مترو، اک پادری دا ناں سی عاقب۔ کی سی؟ اک دا ناں سی اسقف۔ اسقف تے عاقب، ایہہ دو پادری ایڈے بزرگ سن کہ انہاں دا آہ جیہڑا ماس سی نا، ایہہ تھلے آ گیا سی۔ جدوں انج چک کے اوہنے ویکھیا نا، گود چ امام حسین، سجی انگل دے نال امام حسن، پچھے بی بی پاک تے بی بی پاک دے پچھے مولا علی لجپال۔ بی بی پاک دے قدماں دے نشاناں دے اُتے علی پاک دے، نہیں، تھوڑا جیہا پچھے آؤ۔ جدوں قبلہ بدلیا نا نماز دی حالت چ، تے علی کریم جیہڑے نیں، جس طرح سرکار انج مڑے، اسے طرح پچھے مڑ گئے۔ اک بندہ اٹھ کے پچھدا، سرکار، قبلہ بدل گیا اے، تہانوں کجھ وی نہیں ہویا؟ کئی بندے اٹھ پئے نیں، بڑا کجھ ہو گیا۔ علی پاک فرماندے نیں، تہاڈا بدلیا ہوئے گا، میرا قبلہ تے محمد مصطفیٰ اے۔ میرا قبلہ کون اے؟ محمد مصطفیٰ۔ میرے سوہنے مترو، تہاڈے میں سنن دے صدقے جاواں۔ اک بندہ پچھدا، سرکار، تسی نہیں ہلے، ہر بندہ ہلیا اے، نماز دی حالت چ قبلہ بدل گیا اے۔ علی پاک فرماندے نیں، علی ہمیشہ حضور کے نقش قدم کی طرف دیکھتا ہے۔ میرے پیارے مترو، اللہ فرماندے نیں، میرے سوہنیا محبوبا، لو جنے ایہہ گل سمجھ لئی، جنے ساہ نیں نا تہاڈے، ہر ساہ نال لطف آئے گا۔ اللہ فرماندے نیں، میرے محمد، میرے محبوب، میں ایہی ویکھنا سی، ایہہ قبلہ سمجھدے کنوں نیں؟ ایہہ قبلہ کنوں سمجھدے نیں؟ میرے پیارے دوستو، عاقب نے اپنا ماس چک کے ویکھیا، جدوں اس پنجتن پاک نوں آؤندیاں ویکھیا نا، تے اوہدے عجیب قسم دی نور دی لاٹ پئی نا، تے پچھے اپنے عیسائیاں نوں انج پچھاں منہ کر کے عاقب آکھدا اے، اوئے اپنے اندراں چ جھاتیاں مار لو، کائنات دے سب توں وڈے سچے آ گئے جی۔ جس ویلے اسقف نے، صرف منظر یاد رکھنا اے، لطف تد آئے گا۔ جدوں اسقف نے انج ماس چکیا نا، انج ویکھ کے نا، اوہدے منہوں بے ساختہ نکل گیا۔ وہ چاند سے چہرے ساتھ لے کر، وہ چاند سے چہرے ساتھ لے کر رسول میداں میں آ رہا ہے۔ وہ چاند سے چہرے ساتھ لے کر رسول میداں میں آ رہا ہے۔ خوشی سے جبریل راستے میں، خوشی سے جبریل راستے میں پروں کو اپنے بچھا رہا ہے۔ خوشی سے جبریل راستے میں پروں کو اپنے بچھا رہا ہے۔ خوشی سے جبریل راستے میں پروں کو اپنے بچھا رہا ہے۔ خوشی سے جبریل راستے میں پروں کو اپنے بچھا رہا ہے۔ خوشی سے جبریل راستے میں۔ حضرات محترم، انج ویکھ کے کہندا اے، اشارے والا، صداقتوں کے، صداقتوں کے، کدے، کدے؟ صداقتاں دے، صداقتوں کے غلاف اوڑھے، صداقتوں کے غلاف اوڑھے، یہ آیتیں چل کے آ رہی ہیں۔ صداقتوں کے غلاف اوڑھے، یہ آیتیں چل کے آ رہی ہیں۔ خدا کی مخلوق پر خدا کی عنایتیں چل کے آ رہی ہیں۔ ہے ایسا منظر، ہے ایسا منظر کہ دیکھنے کو، ہے ایسا منظر کہ دیکھنے کو خدا بھی پردے ہٹا رہا ہے۔ ہے ایسا منظر کہ دیکھنے کو خدا بھی پردے ہٹا رہا ہے۔ ہے ایسا منظر کہ دیکھنے کو خدا بھی پردے ہٹا رہا ہے۔ ہے ایسا منظر کہ دیکھنے کو خدا بھی پردے ہٹا رہا ہے۔ کیا بات ہے۔ گود چ امام حسین، انگل دے نال حسن مجتبیٰ، پچھے بی بی پاک دے قدم تے قدماں دے اُتے مولا علی دے قدم۔ سجنو بیلیو، میں وی لطف لینا، تسیں۔ اسقف ویکھ کے آکھدا ہے، یہ اپنی اپنی جگہ پہ سارے، کون؟ پنجتن پاک۔ یہ اپنی اپنی جگہ پہ سارے، یہ اپنی اپنی جگہ پہ سارے شمع کی مانند جگ رہے۔ یہ اپنی اپنی جگہ پہ سارے شمع کی مانند جگ رہے ہیں۔ یہ نور پہ نور زم ہیں ایسے، سبھی محمد ہی لگ رہے ہیں۔ یہ نور پہ نور زم ہیں ایسے، سبھی محمد ہی لگ رہے ہیں۔ یہ نور پہ نور زم ہیں ایسے، سبھی محمد ہی لگ رہے ہیں۔ یہ نور پہ نور زم ہیں ایسے، سبھی محمد ہی لگ رہے ہیں۔ یہ وہ ہیں جن کو ہمارا عیسیٰ، یہ وہ ہیں جن کو ہمارا عیسیٰ سلام کرنے کو آ رہا ہے۔ یہ وہ ہیں جن کو ہمارا عیسیٰ سلام کرنے کو آ رہا ہے۔ یہ وہ ہیں جن کو ہمارا عیسیٰ سلام کرنے کو آ رہا ہے۔ حضرات محترم، عاقب نے جدوں بی بی پاک نوں درمیان چ ویکھیا نا، اوہدی اکھ چ اتھرو آ گئے۔ کہندا، او عیسائیو، او پتر اک منٹ، او عیسائیو، میرے ول ویکھو۔ کوئی وی باپ او محمد نوں اپنی دھی تے اینا مان اے، میدان چ لے آیا۔ ایہہ بڑی بریک گل سی، بڑی گہری گل سی، بڑی گہری گل سی۔ حضرات محترم، میں انہاں لوکاں دے صدقے جاواں جیہڑے بی بی خدیجہ پاک دے بارے ادراک نہیں رکھدے۔ تسی کدی بی بی خدیجہ دی شان دا ادراک کر سکدے ہو کہ کائنات دے اتے جنہاں دا جوڑ محمد مصطفیٰ نے، کوئی کائنات تے انہاں دا جوڑ نہیں سی، ایڈی پاکیزہ خاتون سی۔ کئی تے انہاں نوں پتہ نہیں کی کی کہہ دیندے نا۔ میرے پیارے دوستو، جس طرح جناب مریم دا کوئی جوڑ، جناب مریم نے شادی کیوں نہیں کیتی؟ انہاں دا جوڑ ہی کوئی نہیں سی، انہاں دا جوڑ ہی کوئی نہیں سی۔ او میرے سجنو، بیلیو، مترو، جدوں عاقب نے انج ویکھیا نا بی بی پاک نوں وچ، تے فرماندا ہے، یہ بی بی، یہ بی بی مریم کی محترم ہے۔ عیسائیاں نوں کہندا، ویکھو، یہ بی بی مریم کی محترم ہے، آؤ ہم سب سلام کر لیں۔ ارے جس کا محمد احترام کرتے، آؤ ہم احترام کر لیں۔ بہت وڈا جملہ۔ عاقب ویکھ کے کہندا ہے، ہوا یہ ثابت نبی ہے سچا، ہوا یہ ثابت۔ حضرات محترم، کائنات دا سب توں وڈی لائن میں تہانوں سنان لگا۔ ہوا یہ ثابت نبی ہے سچا۔ جیہدے اندر دل ہے، اوہ دل نوں سانبھ کے میرا فقرہ سنے۔ یہ بی بی مریم کی محترم ہے، آؤ ہم سب سلام کر لیں۔ جس کا محمد ہے احترام کرتے، آؤ ہم احترام کر لیں۔ ہوا یہ ثابت نبی ہے سچا، جو ساتھ زہرا کو لا رہا ہے۔ ہوا یہ ثابت نبی ہے سچا، جو ساتھ زہرا کو لا رہا ہے۔ ہوا یہ ثابت نبی ہے سچا، جو ساتھ زہرا کو لا رہا ہے۔ دو ہستیاں ہو گئیاں، تیجی ہستی امام حسین لجپال۔